سارا جہان درود پاک پہ پڑھ دے، ساری کائنات پہ پڑھ دیئے، سارا جگ پہ پڑھ دے، اور جگ دا سونا رب پڑھ دا ہے۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ ساڈا نبی سانو جان نالو پیارا، تے جنو سارا جگ جاندا۔ ماشاءاللہ کیا بات ہے، میرے یار نے تو انہوں نعرہ مار کے تڑپا دیتا، دعا فرماؤ اللہ دی عمر دراز فرمائے۔ میں صدقے راوان میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دیا شانہ، اور ساڈا نبی سانو جان نالو پیارا، تے جنوں سارا جگ جاندا۔ ساڈا سونے بینا ہائے ہائے، ساڈا سونے بینا پل نہیں گزارا، تے سونا ساڈا رب جاندا۔ سونے دیاں صفتاں میں راجے راجے کرانگا، نالے سونے نبی تے درود بھی میں پڑھانگا۔ پڑھو درود گونجے مسجد دا حال سارا، تے جنوں سارا جگ جاندا، تے سونا ساڈا رب جاندا۔ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے بارے ایک اور مقام تے خالق کائنات فرما دینے، لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ۔ نا کلیاں تے نا پھلاتے، نا رنگ بھرے گلزارات۔ بول دے نہیں جے، پڑھو کہو سبحان اللہ، پھر بولو پیار نال بولو، محبت نال بولو، تھوڑے تھوڑے منہ اور چا کھولو۔ نا کلیاں تے نا پھلاتے، نا رنگ بھرے گلزارات، جگ نظر جمائی بیٹھا ہے نبی پاک دیا رخ سارات۔ جگ نظر جمائی بیٹھا ہے نبی پاک دیا رخ سارات، جیڑا سونے دی راتے چلے، جیڑا سونے دی منے، حد شریعت والی لوگوں نہ توڑے نہ پنے، جگ انگلی نہیں دے چک سکدا اس بشر دیا کردارات۔ نا کلیاں تے نا پھلاں تے، نا رنگ بھرے گلزارات، جگ نظر جمائی بیٹھا ہے نبی پاک دیا رخ سارات۔ سونا چہرہ کالیاں زلفاں نالے اکھ سلطانی، کجلا ہے ماں زاغ دا پایا تاہا پاک پیشانی۔ ایک باری جس نے ویکھ لیا نہیں رکھدا نظر شاہکارات۔ نا پھلاں تے نا کلیاں تے، نا رنگ بھرے گلزارات۔ اور صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دے بارے بھی میں کہنا چاہنا، ہیں صدیق صداقت والے، عمر عدالت والے، ہیں صدیق صداقت والے، عمر عدالت والے، ہیں عثمان سخاوت والے، علی شجاعت والے، رضوان اللہ علیہم اجمعین۔
جے تو چاہنا ایمان بچ جاوے جے تو چاہنا ایمان بچ جاوے رکھ یار عقیدہ چارات نا کلیاں تے نا پھلاں تے نا رنگ بھرے گلزارات مکیاری یاد تازہ اذان سنا تھوڑی جی انشاءاللہ اللہ کو آخری شعر سنا کے پھر انشاءاللہ اینڈ تے اذان میں صدقے جاواں میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے بارے ایک اور شاعر تڑپیا بڑی پیاری بات کرتا ہے بڑی پیاری میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے بارے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے گویا کہ الحمد تو لے والناس تائیں گویا کہ الحمد تو لے والناس تائیں یار دیاں رب آپ صفاتاں لکھیاں نے ہر ورکے تے اے میں نہیں پیا بول دا اے رب دی رضا پہ بول دیئے محبت مصطفیٰ پہ بول دیئے صلی اللہ علیہ وآلہ وسلم صحابہ کرام نال وفا پہ بول دیئے تے میرے پیارے ابو جانتے پیاری امی جان دی دعا پہ بول دیئے میں صدقے جاؤں وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے بسم اللہ الرحمن الرحیم سبحان الذی اسرا بعبدہ 15واں پاک سے پارا پڑھ کے ویکھ لو 15واں پاک سے پارا پڑھ کے ویکھ لو ساریاں سیراتے ملاقاتاں لکھیاں نے واہ بھائی واہ ہر ورکے تے او دیاں پھر ایک باری ذرا پھر ایک باری 15واں پاک چاچو جی دا آرڈر ہے پھر سناؤ اینا دا آرڈر میرے واسطے پتھر دا آرڈر ہے مینوں جان نال بھی پیارے نے الحمدللہ 15واں پاک سے پارا پڑھ کے ویکھ لو 15واں پاک سے پارا پڑھ کے ویکھ لو ساریاں سیراتے ملاقاتاں لکھیاں نے یار چاچو جی وہ پچھلے اجرے نہ قسمہ جی میں دم کرانا ہے کہو سبحان اللہ سراکی زبان دا شاعر ہے کہیں دا ہے جے میرے بندہ اپنی زبان وچوں سبحان اللہ ادا کریں دے نہ خرچہ تھیں دے نہ پرچہ تھیں دے دو جہانہ وچ مفت دا چرچہ تھیں 15واں پاک سے پارا پڑھ کے ویکھ لو 15واں پاک سے پارا پڑھ کے ویکھ لو ساریاں سیراتے ملاقاتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے بسم اللہ الرحمن الرحیم والسحا واللیل اذا سجا سونے دی سونی زلف نو رب واللیل کہے سونے دی سونی زلف نو رب واللیل کہے کیویں دیاں ہندیاں کالیاں راتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے ماشاءاللہ مجاہد ملت مجاہد اسلام عبدالسبحان سبحانی صاحب حفظہ اللہ تعالی اور میری جند جان سے ارمان اکاروی صاحب حفظہ اللہ تعالی دعا فرماؤ اللہ پاک انہاں شیران دی جوانی برکت کرے اللہ پاک صحت سلامتی والی ایمان والی لمبی عمر عطا فرمائے شاہ کی حال ہے ٹھیک ہو اللہ پاک انہاں دی جوانی دی برکت کرے آواز دی برکت کرے عزت دی برکت کرے وقار دی برکت کرے سونے دی سونی زلف نو رب واللیل کہے
سونے دی سونی زلف نو رب واللیل کہے کیویں دیاں ہوندیاں کالیاں راتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے تے دعا کرو اللہ ہر مومن مسلمانوں مکہ اور مدینہ بخائے